رشد ومن يعص الله ورسوله فقد غوى وإنه لا يزر إلا عن نفسه ولا يزر الله شيئا. نسأل الله ربنا تبارك وتعالى أن يجعلنا ممن يطيع ويطيع رسوله آمين ويتبع رضوانه ويجتنب سخطه. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا
وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ ہی دی بادشاہت آسماناں تے زمین دے اوپر جو چاہندا ہے او کچھ او عطا کردا ہے۔ یہب لمن یشاء اناثا، جنوں چاہندا ہے اونوں بیٹیاں عطا کر دیندا ہے۔ وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اور جنوں چاہندا ہے او بیٹے عطا کر دیندا ہے۔ اَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا، تے جنوں چاہوے اونوں تیاں تے پتر ملا کے عطا کر دے۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے جنوں چاہے اونوں کچھ بھی نہ عطا فرمائے۔ إِنَّهُ عَلِيمٌ قدیر، یقیناً اللہ خوب جاننے والا ہے اور قدرت رکھنے والا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ تبارک و تعالی واسطے جو ساری کائنات دا خالق، مالک اور رازق ہے۔ ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ، وحدہ لا شریک ہے۔ او حی و قیوم علیم و حکیم ہے۔ ساری کائنات اس دی محتاج، مگر او کسے دا محتاج نہیں ہے۔ اللہ سبحانہ و تعالی دی تعریف، تسبیح اور تحمید تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، شہد دے ڈرم نالوں ود کے مٹھے تے گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار، میرے اور تواڈے دلاں دی بہار، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ میرے عزیز ساتھیوں، بزرگوں اور میری روحانی اسلامی پردہ نشین ماؤں بہنوں، اللہ دے اگے درد دل نال اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک ساڈا خطبہ جمعۃ المبارک نو سننا، میرا سنانا اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساری زندگی بھر دے اللہ پچھلے گناہ بھی معاف فرما دے۔ میرے عزیز ساتھیو، بزرگو، میں جس موضوع تے لب کشائی کرنا چاہنا، وہ موضوع بڑا ہی حساس ہے
اور بہت ہی اہم ہے۔ ویکھو نا، اولاد اللہ دی بہت بڑی نعمت بھی ہے تے بہت بڑی رحمت بھی ہے۔ جس بندے نو اللہ پاک اولاد عطا فرما دے اور پھر اولاد بھی عطا کرنا، اے اللہ پاک دے اختیار دے اندر ہے۔ اور رب جنوں چاہے بیٹیاں عطا کر دے، جنوں چاہے بیٹے عطا فرما دے۔ اس رب دی تقسیم ہے، اس تقسیم دے اندر کوئی بھی پر مار سکدا، وہ جو چاہے وہ قدرت والا کر سکدا ہے۔ میرے عزیز ساتھیوں، بزرگوں، جو اس وقت ساڈا معاشرہ پیا جاندا ہے، جس ڈگر تے پیا چلدا ہے، والدین نو اپنی اولاد نال بڑا پیار ہے، بڑی محبت ہے۔ بالخصوص جڑا والد ہے وہ اپنے بیٹیاں نو بڑی ترجیح دیندا ہے۔ حالانکہ شریعت مطہرہ دے اندر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے بیٹی دے مقام نو جا بجا بیان فرمایا۔ بیٹیاں دا، دھیاں دا اینا مقام ہے، نبی پاک نے فرمایا اینا بیٹیاں دے نال پیار کریا کرو، اینا نال محبت کریا کرو، اینا دی پرورش کریا کرو، اینا دے نال احسان کرو، حسن سلوک نال پیش آیا کرو۔ اور جو بندہ اینا دے نال حسن سلوک نال پیش ہوندا ہے، اپنی بیٹی دے نال نیکی کردا ہے، اینو ادب سکھلاندا ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَذَمَّ أَصَابِعَهُ، دیکھو کتنی بڑی گارنٹی۔ وَذَمَّ أَصَابِعَهُ، آج جی میں دو انگلاں اے کٹھیاں نے نا، اے سبابہ تے اینو آندے نے عربی چو وسطا، اے دوویں انگلاں کٹھیاں نے، فرمایا ایویں ہی اے بندہ جنت چ میرے نال اکٹھا ہوئے گا۔ اللہ انہوں کٹھیاں جنت چ میرا داخلہ عطا فرمان گے، جنت چ میرا گوانڈی بنا دیں گے۔ میرے عزیز ساتھیوں، بزرگوں، اے حال ہی اندر اخبارات دے اندر تساں شاید خبراں پڑھیاں ہون کہ اے جس معاشرے سے اسی چلنے ہاں پہ، جس معاشرے چ اسی زندگی بسر کرنے ہاں پہ، ایتھے بچیاں نو بڑا حقیر سمجھیا جاندا ہے، کم تر سمجھیا جاندا ہے۔ اخبارات دی زینت بڑیاں خبراں نے کہ ایک ظالم باپ انہیں اپنیاں تینے بیٹیاں نو لیا تے جا کے دریا دے اندر سٹ دیتا۔ قصور کی ہے کہ میرے گھر بیٹیاں ہی ہونیاں نے، مینوں اللہ نے بیٹیاں ہی دینیاں نے بس۔ اسی طرح ہی ARY ایک نیوز چینل ہے، وہ دے اندر سرے عام ایک پروگرام چلتا ہے، اس دے اندر ایک بی بی نو بازیاب کرایا گیا اور اس بی بی دے پروٹے من دیتے گئے نے، سر من دیتا گیا ہے، اور او دے جسم دی کوئی ہڈی ایسی نہیں جیڑی صحیح سلامت ہوئے، ہڈیاں توڑ دیتیاں گئیاں۔ اگر او عورت نے، اس بیٹی نے
اکھاں دے وچوں آنسو بہائے تکلیف دی وجہ تو کہ میری مرم پٹی کرا دے ہو، تے اونا ظالمہ نے 500 وار دا بڑب لا کے نا تے ہور زخمہ دے اوپر اس بلب نو گرم کر کے تتیاں کر کے لایا. استغفر اللہ معاذ اللہ. ہن اس قوم دی بیٹی دا قصور کی ہے، او دا جرم کی ہے کہ اے دے گھر 4 بیٹیاں ہویاں نے، اے دے گھر تیاں ہی ہوندیاں نے. یعنی دور جہلیت والے جراثیم اج دی قوم دے اندر بھی پائے جاندے نے. جڑے جراثیم دور جہلیت چ مکے دے کافراں دے اندر سن، اونا دے ہاں اگر کوئی بیٹی کسے دے ہاں پیدا ہوندی تو اپنے آپ نو بڑا ذلیل سمجھدا کہ پتہ نہیں کی میرے نال ہو گیا ہے، کی بن گیا ہے. اللہ دے قرآن نے اس بات کا نقشہ کھچے ہے. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِمَا ضَرَبَ لِلرَّحْمَنِ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. اینا مکے دے کافران تے ہاں اگر بیٹی پیدا ہوندی تے اینا دے چہرے سیاہ ہو جاندے. اللہ اللہ واہ کظیم تے اندر ہی اندر نہ غصے دے گھٹ پی جاندے کہ ساڑھے ہاں بیٹی پیدا ہوئی ہے. یعنی بیٹی نو اینا معیوب سمجھ دے. اللہ اللہ اللہ. آوے کھونا قرآن دا ایک اور مقام 14واں پارہ سورہ نحل ہے. فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ. ہن اے پیغام خداوندی نوٹ فرماؤ، ذرا ترجمہ نوٹ فرمایا جائے. اے دور جہلیت دے جراثیم جیڑے اونا لوگاں چ پائے جاندے سن کہ کسے گھر دھی ہوندی تے مبارک بھی وصول نہ کوئی کردا بلکہ او دا چہرہ سیاہ ہو جاندا. اے جراثیم اج دی قوم اندر اینا مسلمانہ دے اندر بھی پائے جا رہے ہیں کہ جڑے بیٹیاں نال محبت نہیں کر دے، بیٹیاں نو پسند نہیں کر دے، بیٹیاں نال پیار نہیں کر دے. وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ فرمایا جس ویلے اینا مکے دے کافران دے وچوں اگر کسے دے اینا دے ہاں بیٹی پیدا ہوندی ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ تے اینا دا چہرہ بیٹی دی خبر سن کے سیاہ ہو جاندا اور وَهُوَ كَظِيمٌ تے اندروں اندر غم دے گھٹ پی جاندے. يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ تے اے اپنا چہرہ چھپان دے پھر دے کہ اسی ان کیڑا منہ لے کے لوگاں دے سامنے پیش ہوواں گے کہ اللہ نے سانو تھی دے دیتی ہے، بیٹی دے دیتی ہے. يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ اے لوگاں دے کولو منہ چھپان دے پھر دے نے مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ سبب اس وجہ تو کہ جو اینا نو خوش خبری سنائی جاندی ہے بیٹی دی تے آندے والا کی نے أَيُمْسِكُهُ عَلَىٰ
ہون اسی اس بیٹی نو یا تے اسی ذلت سمجھ کے اپنی رسوائی سمجھ کے کول رکھ لئیے ام یدسو فی التراب تے یا اسی اینو زمین دے اندر زندہ درگور کر دئیے اینو زندہ دفن کر چھڑیے الا ساء ما یحکمون اللہ فرماندے نے خبردار آگاہ ہو جاؤ مکے دے کافرو اے جڑا تسی فیصلہ پہ کر دے ہو اے بڑا برا فیصلہ ہے اے بڑی بری بات ہے جڑی پہ تسے کر دے ہو پروانے ہو قرآن دے ہو میں دس رہے آواں او مکے دے کافر اونا دے ہاں اگر بیٹی پیدا ہوندی تے اونا دے چہرے دا رنگ بدل جاندہ او اپنے آپ نو چھپان دے کہ ساڑے کر تی آ گئی ہے اے نانو کی پتہ ہے کہ بیٹی اللہ دی رحمت ہوندی ہے میرے ویرو میرے برادر میرے عزیز ساتھیو بزرگو اتیاں اللہ دیاں رحمتاں ہویاں کر دیا نے اے میں گل کولو نہیں کردہ حدیث دے لفظ نے سن نبی داؤد دے نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا آدمی جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں دیتیاں یا 3 بیٹیاں دیتیاں یا ایک ہی بیٹی عطا فرمائی ہے حدیث دے لفظ دے غور کرو ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا ولم یؤسر ولدہو علیہا ادخلہ اللہ الجنہ وہ ذرا حدیث دا ترجمہ سماعت فرماؤ جگان دے پیر علیہ السلام نے کی فرمایا حضرت عبداللہ بن عباس حدیث دے راوی نے آندے نے اللہ دے سونے محبوب پیغمبر کی فرماندے نے نبی پاک نے فرمایا من کانت لہو انسا جس بندے نو اللہ نے ایک بیٹی عطا فرمائی ہے فلم یعدہا انہیں اپنی بیٹی دے نال برا سلوک نہیں کیتا انہیں اپنی بیٹی نو زندہ درگور کرمدان بھی نہیں سوچیا وَلَمْ يُحِنَا تے برا سلوک بھی نہیں کیتا وَلَمْ يُؤْسِرْ وَلَدَهُ عَلَيْهَا تے اپنی بیٹی نالوں ود کے بیٹے تے انہیں ترجیح نہیں دیتی یعنی بیٹی دی اہمیت نو بھی سمجھے ہے بیٹی نال بھی انہیں پیار کیتا ہے بیٹی دے نے حقوق بھی ادا کر دارے ہیں میرے تے تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے اللہ پاک نو اس بندے دی اے عادت اے ادا اے دی پسند ہے جڑا اپنی تی نال محبت کر دے اے دے نال سلوک چنگا کر دے فرمایا ادخلہ اللہ الجنت اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دے گا اور پروانے ہو قرآن دیو میں دس رہے آواں آپ بیٹیاں رب دیاں رحمتاں ہندیاں دے ایک حدیث دے الفاظ نے فرمایا وَبِ فضلی بے رحمتی میرے پیغمبر فرمان دے نے اے اللہ دا فضل تے او دی رحمت جے اے بیٹیاں جڑیاں نے بندے واسطے اے جنت دے داخلے دا سبب بان جان گیا اور بلکہ میرے پیغمبر نے فرمایا اونا حدیث دے الفاظ تے غور کرے آجے حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے بیان کر دینے من آل ابنتین او سلاسن او اختین او سلاسن حتی یبن او یموت انہن کنت انا وہو فی الجنتی کہاتین و اشارہ بے اصبعیہ سباب واللتی تلیہا
ہن اس حدیث دا بھی معنی تے غور فرمانا، اے دا ترجمہ کی ہے؟ حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے بیان کر دینے، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا من آل ابنتین، جس بندے نے دو بیٹیاں دی پرورش کی تھی، او سلاسن یا تنہ بیٹیاں دی پرورش کی تھی، او اختینی یا دو پہناں دی پرورش کی تھی، او سلاسن یا تنہ پہناں دی پرورش کی تھی، میرے نبی کی فرماندے نے حتی یبنا او یموتا، تے اے جنہ دی انہیں پرورش کیتی ہے، بیٹیاں دی پرورش کیتی ہے، یا انہیں اپنیاں پہناں دی پرورش کیتی ہے، دوں دی یا تنہ دی، میرے پیغمبر نے کی فرمایا حتی یبنا او یموتا، یہاں تک کہ انہیں انہ دا نکاح کر دیتا اسلام دے مطابق، اے دے تو جدا ہو گئیاں شادی دے ذریعے، یا اے جدا ہو گیا فوت ہو گیا، میرے پیغمبر کی فرمان دینے کنتو انا وہوا، کنتو انا وہوا فی الجنت قہاتین، فرمایا اے بندہ جدو دنیا تو ٹر گیا، دو بیٹیاں چھڑ کے دو پہنا دی پرورش کر کے اونا دی شادی تے نکاح کر کے اے دنیا تو چلا گیا، میرے نبی فرمان دینے اے بندہ جنت انجو ہوئے گا جی میں اے دو انگلاں ہندیاں نے، یعنی اینا میرے قریب جنت دے اندر ہوئے گا۔ پروانیوں قرآن دیو آؤ اجے بھی توانو نہیں سمجھ لگی، حدیث دائے ایک اور ترک نو سماعت فرماؤ، روایت میں تواڈے اگے پیش کرنا، ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من آل ثلاث بنات فأدبهن وزوجهن وأحسن إليهن فله الجنة۔ حضرت انس ابو سعید خدری اس حدیث دے راوی نے بیان کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من آل ثلاث بنات، جس آدمی نے تین بیٹیاں دی پرورش کی تھی، فَأَدَّبَهُنَّ پھر اونا نو ادب سکھایا، وَزَوَّجَهُنَّ پھر ادب اداب سکھلام تو بعد اونا دی پرورش کرن تو بعد تعلیم و تربیت دا خیال رکھن تو بعد وَزَوَّجَهُنَّ پھر اونا دی انہیں شادی کر دیتی، وَأَحْسَنَ إِلَيْهِنَّ تے اونا نال چنگا سلوک بھی کردہ رہا، میرے پیغمبر نے کی خوشخبری دیتی ہے فَلَهُ الْجَنَّةِ۔ تیسری حدیث او دے واسطے قادی خوشخبری ہے، جنت دی خوشخبری، فَاللَّهُ الْجَنَّةِ۔ پروانیوں قرآن دیو آویکھو کدرے دو بیٹیاں کدرے تین بیٹیاں، دو پہنا تین پہنا دا تذکر ہے۔ ایک صحابی اٹھ دینے، اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد سونے محبوبہ جدی ایک بیٹی ہوئے، فرمایا جدی ایک بیٹی ہے او اپنی ایک بیٹی دا اے پرورشو دی کر دے، او دے نال حسن سلوک نال پیش آؤندہ ہے، او دی تعلیم و تربیت دا خیال کردہ ہے، او نا اسلام دے مطابق نکاح کردہ ہے، میرے پیغمبر فرماندے نے او بھی جنت دے اندر میرے نال ہوئے گا۔ جدی ایک بیٹی ہے، اللہ اللہ اللہ، میرے عزیز ساتھیوں بزرگوں، آؤ نا ذرا اللہ دا قرآن اسے بات دا اعلان کر دے، آنا اپنی بیوی نو بیٹیاں دے تانے تے میں نے نہ دے آگر، نہ انہوں منوس سمجھے آگر، اے بیٹیاں بڑی قیمتی ہندیاں نہیں، اے بیٹیاں دے بارے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا
फरमाया अलमुनिसातुल गालियात, अलमुनिसातु अल गालियात, फरमाया ए बेटियां अपने वालदैन दे नाल बड़ा प्यार करने वालियां हुंदियां ने, इन्हां दा दिल बड़ा अल्लाह ने नरम बना दिता है, अपने मापियां नाल बड़ी मुहब्बत कर दिया ने। अल गालियात, ए बेटियां बड़ियां कीमती चीज़ां ने। मेरे नबी ने वेखो धीआं नूं कीमती आखिया, ये कीमती चीज़ां ने, नरम दिल इन्हां दा, मापियां दा बड़ा ख्याल इन्हां दे दिलां दे अंदर है और बड़ी कीमती चीज़ां ने। इन्हां नाल मुहब्बत करे अगर आना धीआं देंदा ते पुत्र देन वाला कौन? अल्लाह। फिर क्यों? अल्लाह अकबर। उस रब दे शिकवे करना, जे बेटी होए ते मुंह ते त्योड़ी चढ़ा लेना, मत्थे ते वट पै जाते ने कि पता नहीं मेरे यहाँ बेटी पैदा हो गई है, की मैं कर बैठा वा। और सालमा तेनू की पता है, बेटी ते रब दी रहमत है, और जिस घर च बेटी होवे अल्लाह दियां रहमतां नाज़िल हुंदियां ने। मैं गल कोलों नहीं करदा, और जिन्हां नू अल्लाह ने बेटियां धीआं दित्तियां ने ना, जेड़ा चाहता है कि मेरियां दुआवां कबूल होण, अपनियां बेटियां नू अपनियां बेटियां कोलों दुआवां कराया करो। आ वेखो ना इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह, ए अद्धी रात दा टाइम है, तहज्जुद दी नमाज पे पढ़दे ने। हजरत इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह तहज्जुद दी नमाज पे पढ़दे ने, ते उधरों अद्धी रात दा वेला हुंदा है, दरवाजे ते किसे ने दस्तक दित्ती है, दरवाजा खटखटाया है। अल्लाह अल्लाह अल्लाह, परवाने ओ कुरान दी गल सुनन वाली है, तवज्जो दे नाल। दरवाजा खटखटाया, इमाम साहब दरवाजा खोल देने, वेखिया कि एक आदमी इन्हें अपना चेहरा लुकाया है, चेहरा छुपाया है, ते ज़ारो के तार रोई जांदा है, अखां चों आंसू बहाई जा रहा है। इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह पुछदे ने, आउण वाले आ गल की है, तू क्यों परेशान है, वजह की है दस दे सही। आंदा की है इमाम साहब मैं की तुहानू दसा, मेरे ते बड़ा कर्ज है, मैं बड़ियां परेशानियां दे अंदर मुब्तला हुआ, लोग मेरा पीछा नहीं छड़ दे, मैं बड़ा ही मकरूज हाँ, ते मैं बड़ा परेशान हाँ, ते मैं अद्धी रात दे वेले तुहाडे दरवाजे ते तद आया वां कि तुसी रब अगे दुआ कर दिओ कि अल्लाह मेरियां मुश्किलां नू आसानियां च तब्दील फरमा दे, अल्लाह मेरियां परेशानियां दूर कर दे, अल्लाह मेरे कर्जे दूर फरमा दे। ते इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह ए की आंदे ने, ए आउण वालेया गल सुन ले, ए ते दस ना तेरी शादी होई है कि नहीं? आंदा हाँ हाँ मेरी शादी हुई है। अहे तेरी औलाद भी है वे कि नहीं? आंदा हाँ मेरी औलाद है वे, अल्लाह ने मैनू 4 बेटियां अता फरमाइया ने। ते इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह की आंदे ने, ओए तू एवें मेरियां कुंडियां पिया खटखटाना, दुआवां दा खजाना ते तेरे घर दे अंदर मौजूद है, तू एवं मेरे बूहे खड़का दे, दुआवां दा खजाना ते तेरे घर अंदर मौजूद है। ये आंदा मैं गल नहीं समझिया, गल की है? ए इमाम हसन बसरी की आंदे ने, जा अपनियां बेटियां नू जाके वुजू करा, उन्हां नू सलातुल हाजत 2 नफल बेटियां नू कह बेटियो 2 नफल पढ़ो, ते बेटियां नू कहियो रब अगे दुआ करन, तेरियां धीआं दुआ करनगियां ते रब उन्हां दे हत्थां नू खाली कदी भी नहीं मोड़ेगा। ते ए इंजी करदा जांदा, जाके अपनियां बेटियां नू वजू करांदा, ए मेरी धीओ तुसी मेरी बेटियो दुआ करो, मैं बड़ा परेशान हाँ, तुहाडा बाप बड़ा मकरूज है। ए बेटियां वजू कर दियां ने, ए दुआ कर दियां ने, काफी अरसा गुजरिया, हुण ए आदमी इमाम हसन बसरी दे मत्थे नहीं लगदा। एक दिन
امام صاحب ایک بازار دے اندر چل دینے پہ اوہی آدمی تے نظر پہ جاندی ہے. او آدمی کوڑے دے اوپر سوارے او دے آلے دوالے نوکر چاکر نے تے اے امام صاحب پوچھ دینے گالے وے کہ تو فلاں وقت میں نو ملے آزیں بڑا پریشان زیں تے سنا ہن تیرا کی حال ہے تے ایک کی اندہ امام حسن بصری رحمہ اللہ تعالی امام صاحب جیڑی پوڑی تسا میں نو دیتی زی میں او استعمال کیتی ہے اللہ نے میں نو فیدے بے شمار دے چھڑے نے. اللہ جیڑی پوڑی تسا دیتی زی نا میں استعمال کیتی میں اپنیاں بیٹیاں نو وضو کرایا ہن جدوں بھی کوئی مشکل ہوندی ہے کوئی پریشانی ہوندی ہے میں اپنیاں بیٹیاں نو کہیں ناواں تھیو میرے واسطے دعا کرو تے اللہ پاک میرے گھر چ رحمتاں تے برکتاں نازل فرما چھڑ دے نے. آنا اینا بیٹیاں نو معمولی نہ سمجھیا کر اینا تیاں نال پیار کریا کر بیٹی نال محبت کر بیٹی تے ظلم نہ کریا کر اے دا حق نہ کھایا کر. رب اکبر دی قسم ہے او جڑے ماپے اپنیاں تیاں دے حق کھاندے نے جڑے پرا اپنیاں پینا دے حق کھاندے نے پاویں او تہجد گزارے پاویں 5 ٹائم دا نمازی ہے رب اکبر دی قسم ہے کل قیامت دا دن ہونا ہے اللہ پاک او جڑا بندہ دنیا تے ایک بالشت زمین کسے دی ضبط کردہ ہے میرے نبی دی حدیث ہے اللہ 7 زمینہ دا اگ دا توک بنا کے اس بندے دے گلے وچ پا چھڈن گے. ہن آپ ہی صاحب لاؤ تے جڑے بھیڑاں دے حق دبا کے بیٹھے نے تیاں دے حق کھا کے بیٹھے نے کی انہاں دا بنے گا. اس تو انہاں بیٹیاں نو معمولی تے حقیر نہ سمجھ میں نہ کہ اللہ پاک نے بچے نو لڑکے نو 2 حصے دیتے تے تی نو کنا 1 حصہ. او ظالمہ اور تو 2 حصے لے کے نہیں راضی او دا ایک بھی تو برداشت نہیں کرتا تینوں تے رب نے ڈبل حصہ دیتا ہے تو دا ایک بھی برداشت نہیں کرتا 1 حصہ شریعت نے دیتا ہے او بھی اسی نہیں دیندے چونگا نہیں دیندے نہ بیٹیاں. دعا کرو اللہ تیاں دے حق ادا کرن دی توفیق عطا فرمائے. اللہ اکبر. پروانے او قرآن دیو میں دس رہے آواں اویخنا اینا بیٹیاں کولوں دعاواں کرایا گر اے بڑے قیمتی اللہ اللہ بڑی قیمتی چیزانی. آؤ پروانے او قرآن دیو جے بھی تسی نہیں سمجھے آؤ میں توانو سمجھاواں اے بیٹیاں اللہ اے اللہ دی مرضی ہے نا رب دے گلے تے شکوے کریا گر. اللہ دا قرآن اعلان کر دے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر. اویخنا کیڑے ویلے مینو شاہ عبدالغنی رحمت اللہ علیہ یاد آگے کاموں کی والے شاہ عبدالغنی رحمت اللہ علیہ اللہ کیسا رب داؤ ولی سی. او ولی قرآن پڑھدا سی تے چل دے پرندے بھی کھلو جاندے سن. ایڈا سونا قرآن پڑھنا شاہ عبدالغنی رحمت. ایک نا پنڈ گئے تقریر کرنے واسطے اوتھے تقریر کرنے واسطے گئے تے جس قاری صاحب نے بلایا یا جن نے کھانا کھلایا انج گھر اندر بیٹھے نے کھانا کھان واسطے تے جس قاری صاحب نے مسجد قاری جتھے انہاں تقریر کرنی سی تے او قاری صاحب کی آندے نے شیخ صاحب میرے واسطے دعا کر دیو اللہ پاک نے مینوں 7 بیٹیاں عطا فرمائیاں نے رب کے دعا کر دیو کہ اللہ مینوں بیٹا بھی عطا فرما دے. او جنہیں کھانا کھلایا سی نا او آندہ حضرت جی میرے واسطے بھی دعا کر دیو
کہ اللہ نے مینوں 7 پتر عطا فرمائے نے، اللہ ایک بیٹی عطا فرما دے۔ جدو اینی گل نہ شاہ عبد الغنی رحمت اللہ علیہ سن دے نے تے اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے، اکھاں دے وچوں زارو قطار آنسو جاری نے تے پوچھن والے آندے نے کی گل ہے شیخ صاحب، اساں تانوں دعا دے بارے آکھے ہے تے آندے کی نے ویکھو کیسی عجیب گل ہے، اللہ اللہ او یا مسجد دا کاری ہے، اینو اللہ نے 7 بیٹیاں دتیاں نے، اے بیٹے دی دعا پیا کراندا ہے تے آج نے مینوں کھانا کھلایا ہے، اینو اللہ نے 7 پتر دیتے نے، اے بیٹی دی دعا پیا کراندا ہے تے جدے کولوں دعا پہ کراندے نے اللہ نے نہ نو دھی دتی ہے تے نہ اللہ نے پتر ہی دیتا ہے۔ اکھاں چوں آنسو بہائی جاندے نے تے اللہ اللہ آئے نا ممبر دے اوپر تے خطبہ پڑھیا تقریر کر دینے پہ انہاں دعا واسطے جو آکھیا سی تے قرآن نو پڑھنا شروع کر دیندے نے اس آیت نو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ قرآن پڑھ دینے تے پھر ترجمہ نال کرن لگے آمدے کی نے او لوگو آوے کو نظر آ زمین و آسمان دی بادشاہت اللہ دے کولے یخلق ما یشاء او جو چاند ہے اوہی پیدا کردہ یہب لمن یشاء اناثا او آوے کو مسجد دا کاری خطیب جے اللہ پاک نے اینو تیاں عطا فرما دیتیاں نے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ تے آج نے میزبانی میری کیتی ہے اللہ پاک نے اینو بیٹے عطا فرما دیتے نے او یزوجہم ذکرانا واناثا تے آج جڑے سامعین میرے سامنے بیٹھے نے اینا وچوں کئیاں نو اللہ نے بیٹے دے دیتے نے تے کئیاں نو بیٹیاں دے چھڑیاں نے یعنی اینا نو رلوی بارش پا دیتی ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا تے آ جڑا ممبر تے بیٹھا ہے جنوں دعا واسطے آکھیا جا رہے ہیں اے جڑا ممبر تے کھڑا ہے اینو اللہ نے کچھ بھی عطا نہیں فرمایا نہ تی دتی ہے نہ پتر ہی عطا فرمایا کیوں انہو علیم قدیر اے تے اللہ دی قدرت ہے نا وہ اللہ ہی بہتر جاند ہے جے کسے نو نہ دوے تے اللہ دی حکمت ہے کیونکہ او علیم قدیر ہے اللہ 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 وہ بڑی پیاری ترجمانی کرنے والا کرد ہے آندہ تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اونو کون پوچھے گا او تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اونو کون پوچھے گا تیاں پتر یارو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے او چڑی تے ممولوی سنگارے رب نے مورا اتے رنگ کیویں چاڑے رب نے اوہ کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اختیارات دا مالک کون ہے
اللہ سارے اختیار میرے اللہ کول نے او بندے آ تو رب نالو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا وہ اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اس تو اللہ دا قرآن سچ اعلان کردہ یہاں بولے من یشاء اناسا و یہاں بولے من یشاء پروانے ہو اجے بھی توانو نہیں سمجھ لگی میری تے تواڈی روحانی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ اپنے حجرے دے اندر تشریف فرمانے آویخنا بیٹیاں نال ان پیار کریا کر اونا دے اندر بھی انصاف کریا کر اونا نو اونا دا حق دیا کر ایک بی بی ہوندی ہے اے دے نال دو بیٹیاں نے اے بی بی مسکین تے ماری جائی ہے آکے اماں جی عائشہ صدیقہ دے در تے آئی سوال پئی کر دیئے سوالیہ بن کے ہوندی ہے تے اماں جان آپ نے کر دے اندر نظر ماری کے کھانو کوئی شائع نانو دوا اماں جان فرمان دیا نے ایک کھجور میں نو کرو مل دی ہے میں ایک کھجور اس بی بی نو دے دیتی ہے تے انہیں نا اس کھجور دے دو حصے کیتے انصاف کو کیسے بچیاں دے درمیان کی دو تیاں لے کے آئی کھجور ایک تے حصے انہیں دو کیتے ایک ایک بیٹی نو دوسرا دوسری بیٹی نو دے دیتا ہے تے اے دعاواں دین دی واپس ٹر جاندی ہے تے اماں جان فرمان دیاں نے میں بڑے تعجب دے اندر آئی آخر اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے آقا علیہ السلام جس وقت تشریف لے آئے نا میں نبی علیہ السلام اگے ساری گل بات بیان کی تھی اللہ دے نبی جی ہیں جے ایک بی بی آئی ہے تے انہیں اس طرح انہیں کیتا ہے سوال میرے اگے کر دیئے میں ایک کھجور دیتی ہے انہیں ادھی اپنی ایک بیٹی نو دیتی دوسری ادھی دوسری بیٹی نو کھجور دے چھڑی ہے میرے نبی کی فرمان دینے پیاری عائشہ اللہ پاک اپنے بندیاں نو بیٹیاں دے کے ازماند ہے تے جیڑا اس ازمائش تو کامیاب ہو جاندہ ہے تیاں دے درمیان انصاف کردہ ہے فرمایا اللہ پاک اینا بیٹیاں نو او دے واسطے جہنم دے دروازے اگے وار بنا چھڑ دے حدیث الفاظ نے سترم من النار سترم منن اگے پردہ کر دیں دینے بیٹیاں آگے آ جاندیاں نے اللہ اللہ آؤ نظرہ میں دار السلام دیئے ایک کتاب مولانا عبد المجاہد حافظہ اللہ انہوں نے لکھی ہے او دے اندر واقعہ لکھ دینے سعودی عرب ریاض شہر دا واقعہ ہے کہ ایک آدمی او دے ہاں بیٹی پیدا ہوئی تے پھر دوسری بیٹی پیدا ہوئی وہ اندر تیرے کار تیاں ہی دیاں نے پئیاں انہیں اپنی بیوی نو جدوں بھی بیٹی پیدا ہوئے انہوں کٹنا تے مارنا شروع کر دوے او دیتے بڑا تشدد کرے تیسری بیٹی ہوئی پھر تشدد کیتا چوتھی بیٹی ہوئی پھر تشدد کیتا پنجویں بیٹی ہوئی حتیٰ کہ چھویں بیٹی ہوئی تے انہیں بڑا تشدد کیتا ہمدہ کیے میں تینوں اپنے گھروں کٹ دینا اللہ اللہ ہون جے بیٹی پیدا ہوئی تے میں تینوں اپنے کر نہیں رکھنا تے اے تشدد کردہ ماردہ اس رات نو اے ستا ہے لیٹیا تے اے نو خواب ہوندی ہے خواب دے اندر ایک ہی پیا وند ہے کہ اللہ اللہ فرشتیاں نے نو پکڑے ہیں جہنم دے فرشتے نے تے اے نو جہنم دے ایک دروازے وال لے گئے جے ایک پہلے بوئے وال کھرے آتے اگے بیٹی آ جاندی ہے پھر ایک خواب پیا وند ہے اے دوسرے دروازے وال فرشتے کھچ کے کھڑ
دینے پہ تاکہ نو جہنم چو سٹے آ جائے. دوسرے دروازے اگے بھی بیٹی آ گئی. پھر اے فرشتیاں تیسرے دروازے وال کھڑے آ, تیسرے دروازے اگے بھی بیٹی آئی. پھر چوتھے دروازے اگے بھی بیٹی آ گئی. پنجویں دروازے, چھویں دروازے اگے اللہ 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 پروانیو قرآن دیو. جدوں ستویں دروازہ آیا تے دی آنکھ کھل جاندی, آنکھ کھل گئی تے آندہ کی ہے آمدہ جڑی خواب آئی ہے مینو حقیقت دے اندر ٹھیک آئی ہے. اللہ مینو ستویں بیٹی بھی دے دے تاکہ میں جہنم کولوں بچ جاواں. اللہ پتہ لگا نبی پاک دی گل سچی ہے. سترم من النار, وہ بیٹیاں دی پرورش کرن والا, انہاں نو ادب سکھان والا اور انہاں دے نال حسن سلوک نال پیش آن والا. فرمایا جدوں اللہ کسے بندے نو بیٹیاں دے دیندا ہے, بیٹیاں دے ذریعے آزماندا ہے, پھر اس آزمائش تے پورا اتردا ہے. انہاں بیٹیاں نو اللہ پاک اے دے واسطے جنت دا ذریعہ بنا چھڑدا ہے, جہنم کو اللہ نو بچا دیندا. اتنی اہمیت ہے. اللہ اللہ آؤ نا پروانیو قرآن دیو, اپنی اولاد اپنی بیٹیاں دے درمیان بیٹیاں دے درمیان انصاف کرے اگر. آنا ذرا اینا بیٹیاں نال محبت تے پیار کرے اگر. حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ آندے نے کہ مینو میرے والد نے ایک غلام دے دیتا تحفے دے اندر, تے میری جڑی ماں میں نا امرہ بنت رواحہ رضی اللہ عنہ, میری ماں آندھی ہے پترا میں نہیں ہوں راضی, تیرے باپ نے یہاں تے دجی اولاد نوی دجے پترا نوی تے تیاں نوی غلام دوے, انصاف کرے اپنے جندیاں جندیاں سارے آنو اے توفہ دوے, تینو کلے نو دے دیتا سو, میں نہیں ہوں تیرے تے راضی تے خوش. ہاں ایک گل ہے جے نبی پاک گواہی دے دیں تے ٹھیک ہے, گواہی صحیح کیتا ہے. تے اللہ اللہ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے آندے نے کہ میرے والد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام دے کول گئے اور جا کے آکھے اللہ دے نبی جی اس طرح میں اپنے پتر نو غلام تحفہ تن دیتا ہے تے میں توانو گواہ بنانا چاہنا کیا اے میں ٹھیک کیتا ہے. تے میرے نبی کی فرماندے نے فرمایا آتی تو سائر والدک مثل ہذا. اے نعمان بن بشیر دے ابو تو اپنے بیٹے نعمان نو تے غلام دیتا ہی, اے تے دس اپنی دوسری اولاد نو بھی اپنے دوسرے بیٹیاں نو بھی غلام دیتا ہی کہ نہیں, اونا نو بھی انجی برابر برابر تحفہ دیتا ہی آندہ نہیں. فرمایا فاتقوا اللہ وعدلوا بین اولادکم, فرمایا اللہ کولوں ڈر جاتے اپنی اولاد دے درمیان انصاف جا کے کر. ایک نو تو تحفہ دے دیتا سارے انو دے, انصاف کر انہاں دے درمیان. حدیث دے لفظ نے صحیح البخاری دے حضرت نعمان بن بشیر دے والد گئے جا کے او بھی غلام واپس لیا نعمان کو نو بھائی گل ہے کہ انصاف اے تے بے انصافی ہے یا پھر میں تانوں سارے بھراواں نو دیاں نہیں تے پھر تم ہی واپس کر دے. یعنی اس قدر نبی اکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا کہ اولاد دے درمیان برابری دا انصاف کرن دا حکم دے دیتا اللہ دے نبی نے. دعا کرو اللہ سانو انصاف کرن دی توفیق عطا فرمائے. بیٹیاں دے نال حسن سلوک نال پیش آیا کر. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا من آلا جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ. فرمایا جس بندے نے دو بیٹیاں دی پرورش کی تھی اتھوں تک کہ جوانی دی عمر نو پہنچ گئیاں, پھر انہاں دی شادی کی تھی, حسن سلوک نال پیش آیا, فرمایا وزما
असाबियाहु जिवें मेरियां दो उंगलियां ने इंज ए बंदा जन्नत च मेरे नाल होएगा। और बड़ी प्यारी तर्जुमानी करने वाला करदा है, आंदा दो बेटियां पालियां जिसने ओनू पाक नबी फरमा गया। दो बेटियां पालियां जिसने ओनू पाक नबी फरमा गया। होया साथ नसीब नबी दा, होया साथ नसीब नबी दा, बड़े आला रुतबे पा गया। इस्लाम दे कबल हनेरा सी, हर पासे कुफर दा डेरा सी। इस्लाम दे कबल हनेरा सी, हर पासे कुफर दा डेरा सी। आया मुर्शद तेरा मेरा सी, आया मुर्शद तेरा मेरा सी, जेड़ा कुल जग नू चमका गया। दो बेटियां पालियां जिसने ओनू पाक नबी फरमा गया। बेटी रोंदी ते कुरलांदी सी, रो रो हाड़े पांदी सी। बेटी रोंदी ते कुरलांदी सी, रो रो हाड़े पांदी सी। जिंदा दफनाई जांदी सी, जिंदा दफनाई जांदी सी, सोना रहमत बन के आ गया। दो बेटियां पालियां जिसने ओनू पाक नबी फरमा गया। होया साथ नसीब, होया साथ नसीब नबी दा, बड़े आला रुतबे पा गया। दो बेटियां जेड़ा पालेगा, नाले अदब अदाब सिखा लेगा। दो बेटियां जेड़ा पालेगा, नाले अदब अदाब सिखा लेगा। नाले पाले खूब संभालेगा, नाले पाले खूब संभालेगा, नाले पाले खूब संभालेगा। ओ आखरत अपनी बना गया। दो बेटियां पालियां जिसने ओनू पाक नबी फरमा गया। होया साथ नसीब नबी दा, बड़े आला रुतबे पा गया। परवाने हो कुरान दियो, जेड़ी मैं गल पिया करना, अपनियां बेटियां दे नाल मुहब्बत करया कर, उसने सलूक नाल पेश आया कर। रब्बे अकबर दी कसम है, जिदे कर बेटियां ने ओनू किसे होर पासे दुआवां कराम दी लोड़ नहीं हो। अपनियां बेटियां कोलों दुआवां कराया कर। जे तू परेशानियां दे अंदर मुब्तला है, मुसीबतां दे अंदर मुब्तला है, अपनियां तियां नू आखिया कर, बेटियो वजू करके सलातुल हाजा पढ़ के मेरे वास्ते दुआ कर दे। ओ जिन्ना तियां दी तू रहनुमाई दीन इस्लाम दे मुताबिक करेगा, नमाजी बेटियां बनन गियां, तेरे वास्ते दुआ करन गियां, अल्लाह तेरे वास्ते रहमतां दे दरवाजे खोल छड्डणगे। आओ मैं गल मुकदी मकावां। मेरे एक बड़े प्यारे साथी ने उन्हां अपनी मस्जिद दा वाकया सुनाया। आंदे की ने, आंदे ने मेरी मस्जिद दे अंदर एक नमाजी है जेड़ा हालात दा बड़ा कमजोर है, मारा जे कोई एडा लम्मा चौड़ा कम नहीं, मजदूरियां करदा। आंदा उन्हें एक दिन मेरे नाल मस्जिद दा तावन कीता, ते उन्हें तावन उस वक्त इन्ना कीता कि मैं तअज्जब च आ गया। यार तू बंदा एडा माड़ा ते तावन इन्ना ज्यादा कीता ही, अल्लाह अल्लाह। ते ओ आदमी ने जेड़ी गल आखी, वो आंदा हजरत साहब तुसी क्यों तअज्जब च पे आउंदे हो कि मैनू अल्लाह ने चार बेटियां
بیٹیاں دتیاں نے میں اپنیاں بیٹیاں کولوں دعاواں کرانا وا میریاں بیٹیاں دعاواں کردیاں نے تے مینوں جس چیز دی بھی لوڑ ہوندی ہے اللہ پاک اپنیاں رحمتاں تے برکتاں دے میرے واسطے دروازے کھول چھڑ دے نے اے بیٹیاں بڑیاں قیمتی نے انہاں تے کولوں دعاواں کرایا کر انہاں نال محبت تے پیار کریا کر دعا ہے کہ اللہ سانو بیٹیاں دے نال محبت تے پیار کرم دی توفیق عطا فرمائے نا معیوب سمجھیا کر انہاں بیبیاں نو جنہاں نو اللہ نے تیاں دتیاں نے او بڑیاں خوش نصیب نے او بندہ بڑا خوش نصیب ہے او تے رب راضی جے اللہ راضی ہے جنوں اللہ بیٹیاں تے تیاں عطا فرما دیندے نے ویکھو نا قرآن دے اندر رب نے ترتیب بنی اللہ نے پہلو بیٹیاں دا تذکرہ کیتا تے پھر بیٹیاں ہن تسی جدو آپس وچ ملدے ہو ایک دوجے نو حال چل پوچھدے تو کی آندے ہو او کی حال ہے تیاں پتراں دا کسی نے انجا کہیا پتراں تیاں دا کی حال پہلو تیاں دا نا بیٹیاں دا نا بھیناں دا نا کی حال جے تیاں پتراں دا ٹھیک نے یعنی ترتیب قرآن دی بھی ہے جو اللہ دی کہ پہلو بیٹیاں دا تذکرہ تے پھر بیٹیاں دا تذکرہ کیتا ہے دعا ہے کہ اللہ سانو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین